احترام بزرگوں، دوستوں، عزیز ساتھیوں، آج کا جمعہ مبارک رمضان کریم کا دوسرا جمعہ ہے۔ چودواں روزہ ہے اور جمعہ المبارک کا مقدس دن ہے۔ حسب وعدہ آج کا جمعہ المبارک کا موضوع اسلام تے کفر دی پہلی جنگ ہے، جڑی بدر دے میدان دے اندر لڑی گئی۔ اس کے واقعات بیان کرنے کی کوشش کروں گا۔ دعا کرو کہ اللہ تعالیٰ میں حق بات کہنے کی توفیق عطا فرمائے۔ ایک قانون قدرت ہے، ازل ہوئے سلسلہ اور ابد تک رہے گا۔ کہ ہمیشہ حق بات کہنے والے دی مخالفت ہوئی، نیکی اور بدی دی آپس کے اندر جنگ رہی۔ جدوں دی کائنات تخلیق ہوئی ہے، اس تو لے کے قیامت تک یہ سلسلہ چلتا رہے گا۔ اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام کو نبوت دا تاج پہنایا کہ مخالفت شیطان نے کی۔ کہنے کی تھی؟ ابلیس کی۔ اللہ تبارک و تعالیٰ نے جناب موسیٰ علیہ السلام کو رسالت دا تاج پہنا کے بھیجا تے مخالفت فرعون نے کی۔ کہنے کی؟ فرعون نے۔ اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام کے اوپر کرم فرمایا تے مخالفت نمرود نے کی۔ کہنے کی تھی؟ نمرود نے۔ اللہ تبارک و تعالیٰ نے تواڈے تے میرے پیارے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو نبیاں دا سلطان بنا کے بھیجا تے مخالفت ابو جہل نے۔ اللہ تعالیٰ نے حضرت امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام امامت دا تاج پوایا تے مخالفت یزید نے کی تھی۔ گویا کہ ہر دور کے اندر نیکی دی بھی مخالفت ہوتی رہی ہے تے نیکاں دی بھی مخالفت ہے۔ محبت نہ کہہ لو نا، نیکی دی بھی مخالفت ہوتی رہی ہے تے نیکاں دی بھی مخالفت ہے ہوتی رہی ہے۔ یہ علیحدہ بات ہے کہ حضرت موسیٰ علیہ السلام دا جڑا مخالف سی فرعون، جدو دریائے نیل چ غرق ہونے لگا تے انہیں کیا آمنا برب موسیٰ و ہارون، کہ میں موسیٰ علیہ السلام اور ہارون علیہ السلام دے رب نوں مننا وا، مگر جس بدبخت دے نال تیرے تے میرے کریم آقا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا واسطہ تے پالا پیا سی نا، وہ ایسا بے ایمان ابو جہل لعین سی کہ مردی باری ہوئی جدوں انہوں قتل کیتا گیا ہے، جدوں دی گردن دے اوتے تلوار رکھی گئی ہے، ادوں بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم معاذ اللہ بکواس پیا کرتا سی۔ اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اس امت دا فرعون سی۔ کی فرمایا اس امت دا فرعون سی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ پاک دے اندر تنگ کرنے والے عقبہ بن ابی معیط، اے ولید، اے جڑے عتبہ، عتیبہ، شیبہ،
امیہ بن خلف، ابو جال، ابو سفیان اور اے بڑے بڑے کافر سن، انہوں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو تنگ کرنا، سرکار دے اوتے عقبہ بن ابی معیط نے او جڑی سنی، نبی کریم صلی اللہ علیہ وسلم کے رستے دے اندر ٹوڑے کٹے گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے معاذ اللہ استغفر اللہ برا بھلا کیا گیا، سرکار دے غلاماں نو تکلیفاں دتیاں گئیاں، امیہ بن خلف نے جناب بلال پاک رضی اللہ تعالی عنہ تکلیفاں دتیاں، اگ دے اوتے لٹایا، پر بلال پہ کہندے نے پاویں اگ تے یار لٹا لے، پاویں اگ تے یار لٹا لے، پاویں اگ تے یار لٹا لے۔ اچھی بولنا بھئی تسی محبت نہ بولنا ہے نا، میرا بھی روزہ ہے تہاڈا بھی روزہ ہے، اللہ تعالیٰ سب کی خیر فرمائے قبول فرمائے، محبت نہ کہنا ہے پاویں اگ تے یار یہ بلال پاک بھی کہندے نے امیہ نو پاویں اگ تے یار لٹا لے، پاویں اگ تے یار لٹا لے، پاویں اگ تے یار لٹا لے۔ امیہ پہ کہہ دیا بلال نبی دا کلمہ چھڑ دے، جناب بلال پاک پہ کہہ دے بدبختہ ایک پڑھن واسطے پڑھیا ہے چھڈن واسطے نہیں پڑھیا، ایک پڑھن واسطے پڑھیا ہے چھڈن واسطے نہیں پڑھیا، پاویں اگ تے یار لٹا ماشاءاللہ بہت زیادہ مجمع محبت نہ کہہ لو، پاویں اگ تے یار لٹا پاویں اگ تے یار لٹا لے، میرے سینے وچ میٹھا لا لے، اے کلمہ نہیں چھڈنا، اے کلمہ محبت نہ کہہ لو، پاویں اگ تے یار لٹا لے، پاویں اگ تے پاویں اگ تے یار لٹا لے، میرے سینے وچ میٹھا لا لے، اے کلمہ محبت نہ کہہ لو، اے کلمہ نہیں چھڈنا، اے کلمہ پاویں اگ تے یار لٹا لے۔ گویا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں نو تکلیفاں دتیاں گئیاں، جناب صہیب رومی نو تکلیفاں دتیاں گئیاں، حضور دے غلاماں نو طرح طرح دیاں تکلیفاں، جناب سمیہ پاک نو تکلیف دیتی گئی، جناب یاسر نو تکلیف دیتی گئی، جناب عمار بن یاسر نو تکلیف دیتی گئی، سرکار دے غلاماں نو تکلیفاں دتیاں گئیاں، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال سوشل بائیکاٹ مقاطع قریش کیتا گیا، 3 سال تک سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے گھر والے نے پتے کھا کے گزارا کیتا، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو طرح طرح دیا تکلیفاں دتیاں گئیاں، اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا اسی رسولاں تے نبیاں دے وچوں ساڈا شان بہت ہے کہ رب نے سانو تکلیفاں بھی بہت دتی، ساڈے منڈے تکلیفاں بھی بہت آئیاں نے، اللہ نے شان بہت عطا فرمایا ہے، تیرے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نو ہر جگہ دے اوتے تنگ کیتا گیا، کدے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وال جناب عمر فاروق نو بھیجیا گیا، اے عمر جاؤ اور نبی دا سر لے کے آؤ، مگر کملی والے دی دعا سی، جناب عمر فاروق نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، سرکار دے وال طرح طرح دی حضور نو تکلیفاں دتیاں گئیاں، بالآخر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مکہ چھوڑیا تے مدینے ہجرت فرمائی، کیوں جی اس تو بڑی تکلیف کیوں دی کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اینا بے ایمانہ کفار کے مظالم تو تنگ آ کے مکہ ہی چھوڑ دیتا، سرکار دی جائے پیدائش، سرکار دا او پیارا شہر کہ جی دیاں قسمہ اللہ چکدہ ہے، فرمایا لا اقسم بہذا البلد، محبوبہ مینوں مکے شہر دی قسم وانت حل بہذا البلد، ایک کملی والیا میں قسم اس واسطے نہیں کھادی کہ ایتھے میرا گھر بیت بلاوے، کملی والیا میں قسم اس تو نہیں کھادی ایتھے آب زمزم دا کھوے، محبوبہ میں سو اس تو نہیں کھادی ایتھے حجر اسود جنتی پتھر ہے، محبوبہ میں قسم اس واسطے نہیں کھادی ایتھے میری نشانی صفا تے مروہ پہاڑی ہے، محبوب میں قسم اس واسطے پہ چکنا وا کملی والے اے شہر چ تو رہنا ہے، رب
سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے مکہ چھوڑیا، مدینے تشریف لے کے چلے گئے، لیکن کفار نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کو اوتھے بھی سکون نال بیٹھن نہیں دیتا۔ کدے مکے دے لوکاں نے جانا مدینے دے لوکاں دے اٹھ چوری کر لیا، کی کرنا؟ بولو، اٹھ چوری کر کے لیا، مدینے دے لوکاں نو تکلیفاں دینیاں۔ تیرے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نو پتہ چلیا کہ ابو سفیان دا جا قافلہ ہے وہ شام ول گیا وے اور واپس آ رہا تے مکے دے ہار گھر نے اس قافلے دے اندر ساز و سامان دے اندر حصہ پایا ہے 50,000 دینار۔ کنے جی 50,000 دینار لائے نے، سارے مکے نے مال لایا ہے وہ دیتے۔ لہذا سرکار نے اپنے غلاموں جمع فرمایا تے فرمایا اے سانو تنگ کر دے نا، ساڈے واسطے طرح طرح دی تکلیفاں کر دے نا، لہذا اج اسی انہاں دے قافلے نوں لٹا گے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے نا اے ارشاد فرمایا، حضور دے غلام کٹھے ہو گئے قافلے نوں لٹن واسطے، لیکن ابو سفیان کو پتہ چلیا، بڑا شاطر آدمی سی، وہ بچ بچا کے نا انہیں مکے والے اپنا قاصد بھیجیا، زمزم غفاری نام کا بندہ، انہیں جا کے اتنے لوگوں کو دسیا بھی قافلے کی مدد نکلو، تہاڈا قافلہ مسلمان لٹنا چاہتے ہیں، لہٰذا اتوں بھی پورا لاؤ لشکر نکلیا۔ 3 دن تک انہوں نے تیاری کی، 1000 بندہ، ڈھیر سارے اٹھ، ڈھیر ساریاں زیرہ، ڈھیر ساریاں تلواراں، پورا ایک جنابلا اپنے قافلے کی حفاظت واسطے پورا ایک جنگی ساز و سامان دے نال لیس ایک پورا لشکر نکلیا۔ لیکن اگے آ کے انہوں پتہ چلیا کہ جی اس قافلے واسطے اسی جا رہے ساں وہ بخیر و خوبی مکہ پہنچ گیا ہے، لہٰذا سانو واپس جانا چاہیے۔ کئی سارے لوگ واپس ٹر گئے، مگر ابو جہل کہنے لگا ہن مرداں دا کام نہیں واپس مڑنا۔ کی کہندا ہے؟ ہن مرداں دا کام نہیں واپس مڑنا۔ جڑے قدم نبی دی دشمنی اٹھ گئے نے، ہن چلو اسی مدینے تک جاواں گے اور جا کے نا اسی مسلماناں دی اٹھ دے نال اٹھ جاواں گے، اسی مسلماناں دا مقابلہ کریں گے، نہیں تے اسی بدر دے میدان چ 3 دن رہاں گے، ساری پوری عرب دے اوتے دھاک بیٹھ جائے گی بے اے بڑے شاہ سوار نے، بڑے جنگ کرن والے نے، مسلمان ڈر تے دبک جان گے۔ اے آئیڈیا لے کے، اے خیال لے کے ابو جہل روانہ ہو گیا 1000 کا لشکر لے کے۔ ادھروں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو پتہ چلیا ابو جہل جڑا بے ایمان ہے وے وہ لشکر لے کے پہ آندا ہے۔ میرے تے تیرے نبی نے فرمایا بلال مدینے دی گلیاں وچ اعلان کر دے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو بلا کے مسلمانوں جناب بلال پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اعلان کیتا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یاد پہ کر دینے حضور دے صحابہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے مدینے دے خالص غلام جن کے اندر انصار بھی موجود نے، جن کے اندر مہاجر بھی موجود نے، میرے تے تیرے کریم آقا صلی اللہ علیہ وسلم کی دعوت دے لبیک کے دے ہوندے نے۔ بلکہ تسی جناب والا دیکھو نا جنگ دا کینا شوق ہے، ایک بیوی ہے انہیں اپنا چھوٹا جا بچہ کٹیا ہے تے لے کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بار بار حاضر ہوئی پئی اور آپ کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی خدمت کے اندر بچہ پیش بھی کر دیئے۔ لوگی میں کہتے ہیں بی بی تیرا ایکو بیٹا ہے، دودھ پین والا ہے، تو اس بچے کو کس طرح حضور دی بارگاہ چ لے کے بھجانی ہے، ان پال دے سامنے بڑیاں کرنا یہ تیری آنکھاں دی ٹھنڈک ہے۔ او مائی پکار کے بھی کہندی ہے او بے شک پتر تے ٹھنڈی اکھانی تے گھر دا کرنا اجالا پر انہاں تھی ود کے مینوں پیار کملی ماں۔ وہ بی بی پکار کے بھی کہندی ہے تانوں کی بتاوے
جذبہ جہاد ویکھو، شوق ویکھو کہنا ہے۔ میرے تے تیرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاموں کو جمع فرمایا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاموں کو جمع کیتا، کھنڈیاں تلواروں، جی بولو، کھنڈیاں تلواروں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاموں کو جمع فرمایا۔ آج کوئی فوج کے اندر جانا ہے بھرتی ہونے واسطے، کیا جانا ہے؟ یہ چھاتی اینے چوے، یہ سینہ اینے چوے، یہ جناب والا قد اینا ہونا چاہیے، یہ جناب والا طاقت چنگی ہونی چاہیے۔ آپ ذرا دیکھتے سی اسلام دے پہلے لشکر کی کنڈیشن میں، اسلام دے پہلے لشکر کی حالت میں، میرے تے تیرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے اپنے غلاموں کو جمع فرمایا، نہ قد دی قید ہے، نہ چھاتی دی قید ہے، نہ جناب والا اتنے کوئی اور گل دیکھی جا رہی ہے، بلکہ ویکھیا ہے جو آ رہا ہے، یہ جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھتا ہے وہ میرے نبی دا سپاہی بنیا کھلوتا، جڑا لا الہ الا اللہ پڑھتا ہے میرے نبی دا سپاہی بنیا کھلوتا ہے۔ میرے نبی نے اپنے غلاموں کو کھڑا فرمایا، سرکار نے گنتری شروع کی تھی، سرکار نے گنتری شروع کی تھی 313 کہنے بچے بھی نے، جنہیں بڑھے بھی نے، جنہیں جوان بھی نے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے نظر پھیری تے سرکار نے دیکھا دو ننے مجاہدین نے، دو ننے بچے ہیں، تیرے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے انہاں نال تکیا، وہ اڑیاں چک تے اپنا قد اونچا کر دینے پہ، اڑیاں چک کے اپنا قد اونچا پہ کر دینے۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم مخاطب ہوئے، سرکار نے فرمایا اے بچیو تسی تیاری چھوٹے ہو نا، تسی جنگ کرنے قابل نہیں ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی خدمت ہے بڑا برا کہتا ہے اے کملی والیو مہربانی کرو میں بڑا جوان ہوں مینوں رکھ لو نا۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ٹھیک ہے میں تینوں رکھ دینی ہاں۔ چھوٹے نوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کیا تو واپس چلا جا، تیرے بڑے بھرا نوں پرچی کرنی ہے۔ وہ عرض کرتا ہے محبوبہ کس بنیاد تے پرچی کیتا ہے؟ میرے نبی نے فرمایا وہ کہتا ہے میں جان چ اے دل بوٹا ہاں۔ میرے نبی دی بات میں چل کرتا ہے اے سونیا محبوبہ اس بھرا تے میری کشتی کروا لو، میں پیا کہنا وا میں اے دل طاقت وچ پہنچا، میں اے دے نالوں طاقت وچ بہت آواں۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بالکل ٹھیک ہے اور نظر کشتی کرو۔ وہ کشتی لگ دینے پہ میرے تے تیرے کریم آقا صلی اللہ علیہ وسلم ویکھ دینے پہ بڑے بھرا نے چھوٹے نوں پھڑیا، چھوٹے نے کن دے وچ گل کیتی، کہندا پیو اے ویر جن محمد رسول اللہ ایک باری رکھ لوے نا پھر اپنی فوج وچوں کٹدا نہیں ہے، اے میرا ویر مہربانی کر تے تو تھلے ڈگ جا، تینوں تے نبی نے پسند کر لیا ہے، نبی دی بارگاہ وچ میں بھی پسند ہو جانا گا۔ مسلمانوں بڑا ڈگیا، کملی والے نے فرمایا تو تے دل بہت طاقت والے نا، حضور نے فرمایا چلو دوویں جہاد تے آئے، حضور نے فرمایا چلو دوویں جہاد تے۔ اسی شوق جہاد وچ پہلا غزوہ ہے اسلام تے کفر دی پہلی جنگ، سرکار دو عالم صلی اللہ تعالی وسلم حالی 2 سال پورے نہیں ہوئے بلکہ 19 مہینے دا عرصہ گزرے، 1 سال تے 7 مہینے، 19 مہینے دا عرصہ گزرے مدینے گیا ہوئے تے مدینے والے دا شوق ویکھو، کہندے پہلے محبوبہ دل میرا جان میری دین تے ایمان میرا میری ہر چیز میرے یار حوالے تیرے، کہ حضور دے غلام کہتے پہلے دم نال ذکر کراں
कहता ये लश्कर सारी दुनिया से अनोखा था, निराला था। ये लश्कर सारी दुनिया से अनोखा था, निराला था, क्योंकि इस लश्कर का अफसर काली कमली वाला था। ये लश्कर सारी दुनिया नाल अनोखा ते निराला सी, क्योंकि इस लश्कर का अफसर काली कमली वाला सी। महबूब इस्लाम दे गुलाम जानते ने कि सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक ऊँट के उत्ते 3 सवारियां सरकार ने फरमाया सुहाग किनियां 3। सरकार दो आलम वसल्लम जिस ऊँट के सवार सना ਉਹਦੇ ਉੱਤੇ अबू लुबाबा रज़ी अल्लाह सरकार दे मौला अली पाक रज़ी अल्लाह और सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया 2 सवार होने तो एक लगाम पकड़े, फिर वो सवार हो जाए दूसरा लगाम पकड़े। सरकार के हुक्म के नाल काफिला चलता है जाता कि अबू लुबाबा लगाम पे पकड़ते हैं, फिर अबू लुबाबा उतरते हैं, मौला अली लगाम पकड़ते हैं। सरकार की बारी होगी, सरकार उतर के लगाम पकड़ते हैं। है कोई इनका कमांडर इन चीफ, है कोई ऐसा वजीर, है कोई इतनी ताकत ते कुवत वाला होके ते जनाब वाला अपने गुलामां नूं बिठावे सवारी के उत्ते ते आप पैदल चले। मेरे नबी की बारगाह अबू लुबाबा ते मौला अली अर्ज पे करते हैं, एक कमली वाले असी अपनी बारी भी तुहानू दिन्नी आ, सरकार तुसी उठते उठते तशरीफ रखो। कमली वाले असी गुलाम पैदल चलने आ। मेरे नबी ने फरमाया तुसी मैनू बहुते ताकतवर हो, मैनू भी सवाब चाहिए, मैं इंसाफ देखना है, मैनू भी सवाब चाहिए, मैं इंसाफ देखना है। तेरे ते मेरे करीब आका सल्लल्लाहु अलैहि वसल्लम चले। मुसलमानों रस्ते के अंदर मरजू ज़बिया का एक मुकाम आया, हुजूर दे गुलामां ने तकिया, एक बद्दू हुए, एक बद्दू नूं वेख्या ते कहंदे पैने भाई इत्थों कोई काफिला लंघिया। उन्हें कहा भाई मैनूं नहीं पता, ते अगे वधिया ना ते सरकार दे गुलामां ने कहा हुजूर ने इन्हां नूं सलाम कर, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम सलाम कर। उन्हें कहा जे नबी ने ना ते दसन मेरी ऊँटनी के अंदर जिहड़ा बच्चा वे ना वो किहदा, मेरी ऊँटनी के जिसम बदन में की भी। कि सरकार दे गुलाम एक सहाबी अगे बढ़े, कह लगे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की दस, सरकार ना इरशाद फरमाउण मैं गुलाम दसना, मैं तेनों दसना, सरकार को पूछने की जरूरत नहीं। वो कह लगे बदबख्ता ये ऊँटनी के अंदर जो बच्चा है ना वो तेरा नुस्खा है, बदबख्ता तू ये बदफेली की है। सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम मुस्कुराया, सरकार ने फरमाया तू ये राज में फाज कर छड़िया, इनू छड़ दे ये हाल के उत्ते। गोया कि मालूम होया कि नबी के गुलाम ही जानते हैं कि अंदर की अल्लाह। सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम का लश्कर चलिया, मैदान बदर के अंदर पहुंचा।
ایتھے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے پھر صفا سیدھیاں کیتیاں اپنے غلاموں کو جمع فرمایا صفا سیدھیاں کیتیاں سرکار دے ہاتھ وچ نیزہ سرکار نیزہ مل کر دے جاندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام سبحان اور سب اگے بدے ہوئے سب تھوڑا جا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انہوں نے نیزے دے نال پیچھے کیتا حضور دے غلام کہندے نے محبوبا تسی مینوں نیزہ ماریا نا عدل و انصاف دا تقاضا ہے وے اے محبوبا تساں مینوں نیزے دے نال پیچھے کیتا کبھی ماریا میں چاہنا وا میں تواڈے کولے دا قصاص لواں میں تواڈے کولے دا بدلہ لواں میرے تے تیرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے غلام میں حاضر ہوں تو میرے کولے دا بدلہ لے سکنا ہے تو میرے کولے دا قصاص لے سکنا ہے حاضر ہوں نبی کریم صلی اللہ علیہ وسلم کھڑے ہو گئے سرکار نے فرمایا بھی آپ کا بدلہ نہیں لا غلام عرض کرتا ہے محبوبا چلو تسی مینوں نیزہ ماریا سی نا تسی مینوں پیچھے کیتا سی نا اوے میرے جسم دے اوتے کپڑا کوئی نہیں سی اے کملی والیو مہربانی کرو نا تسی بھی کپڑا اتار دیو حضور دے غلام تے کہندے سامنے جنگ دا لشکر کھلوتا ہے اے سوال تو کی پیا کرنا ہے نا تو بدلے پیا لینا ہے نا تینوں شرم نہیں پیا ہوتی جناب سوال کہندے نے نا نا میں بدلہ لینا ہے نا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنا جسم مقدس گورا گورا جسم معطر باہر کٹیا نا سرکار نے کپڑا ہٹایا نا حضور دے غلام طرف گئے جناب سوال اگے بدے نے تے اگے بد کے حضور علیہ السلام نے جسم تن چمٹ گئے تے دو سے لینے شروع کر دیتے بابا علیہ السلام نے فرمایا میرا غلام ایک کی پیار کرنا ہے غلام عرض کرتا ہے کملی والیو کوئی پتہ نہیں جنگ کے اندر شہید ہو جانا موسم ایسا بڑھیا کھڑا ہے ایک کملی والیو میں اس واسطے تو آگے جسم مقدس دا بہت ساتھ پہ لیں گا اپنا جسم مصبیہ کرنا میرے تے دنیا دی آگ بھی حرام ہو جائے آخرت دی آگ بھی حرام محبوبہ میں تے تو آگے جسم نو چمڑا چاہوں کیوں جی میں نے دسو ایک گل کران چاہی سی بولو جڑے سانو آ کے دستے نا بے محبت حضور دے نال پیار کریے مٹھے چومیے اکھاں تے لائیے تے فتوے لوگدے رہے کتھوں آ گئی گل کیوں جی میں حدیث بخاؤں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلام حضور دے جسم مقدس دا بوسہ لیا ایک گل نہ قرآن سی نہ حدیث سی بلکہ غلام دا عقیدہ سی محبوب دے جسم لگ جائے نہ دنیا دی آگے سر کرے گی نہ آخرت دی آگے سر کرے گی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلام میدان بدر دے اندر تشریف لے گئے سرکار نے بدر دے میدان چ دعا میں عرض کی مالک اللہم ان تہلک حاضرہ صحابہ لا تعبد فی الارض ابدا یا اللہ میرے کو جڑی جمع پوری سنا میں لے کے تیری بارگاہ آ گیا ہوں تے یا اللہ اگر انہاں نو شکست ہو گئی یا اللہ اگر انہاں نو شکست ہو گئی نا یا اللہ پھر قیامت تک تینوں رب کہن والا کوئی نہیں ہوگا قیامت تک تینوں اللہ کہن والا کوئی نہیں ہوئے گا یا اللہ اگر اے میرے غلاموں کو شکست ہو گئی نا تینوں قیامت تک اللہ کہن والا کوئی نہیں ہوگا اللہ دے محبوب علیہ السلام نے ساری رات دعا کے اندر گزاری یا حیو یا قیوم دے وظیفے پڑھے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جناب ابو بکر صدیق پاک فرماتے نے سرکار دعا پہ منگتے نے سرکار دی چادر مبارک کملی مبارک آپ دے سر انور کو آپ دے کندھیاں تے تشریف لے کے آ جاتی ہے آپ دے کندھیاں کو پھر آپ دے جناب پیچھے لتاں مبارک چلی جاتی ہے حضرت ابو بکر صدیق پاک پھر کمرے نو سیدھا کرتے ہیں پھر سرکار دی جسمیں درد دیتے ہیں سرکار نے ساری رات دعاواں کے اندر گزاری اللہ دے محبوب علیہ السلام دی بارگاہ جناب ابو بکر صدیق پاک عرض کرتے ہیں اے کملی والیو مہربانی کرو نا اللہ تہاڈی دعا نو کدے بھی رد نہیں فرمائے گا اللہ تہاڈے تے کرم فرما دے گا اے کملی والیو تسی بس کر دیو اللہ دے محبوب علیہ السلام نے سویر ویلے فرمایا اے صدیق تینوں بشارت ہوئے اللہ نے دعا سن لی ہے اللہ نے وعدہ فرما لیا ہے محبوبہ میں 3000 فرشتے بھیج کے تہاڈی مدد کراں گا میں 5000 فرشتے بھیج کے تہاڈی مدد کراں گا 3000 فرشتہ تے اللہ فرماندے نے ومن نصر من عند اللہ اے فرشتیاں دی مدد میری مدد بولو فرشتیاں دی مدد
میری مدد ہے. کیوں جی اللہ آپ تلوار چک کے آیا سی, بول دے نہیں, اللہ آپ تلوار چک کے آیا سی تے کیڑی چیز تے تشریف لے کے آیا سی. اللہ تبارک و تعالیٰ نے فرمایا میرے ملائکہ دی مدد ہے, میری مدد ہے. اسی بھی یہی کہنے ہو کہ فرشتیاں دی صورت وچ مدد ہوئے کہ رب دی مدد گنی جاندی ہے, کہ نبی دی صورت وچ ہوئے تے پھر بھی رب دی مدد گنی کہ میرے نبی مدد فرماؤن تے پھر بھی رب دی مدد گنی جاندی ہے. جے اللہ دے ولی مدد کرن پھر بھی رب دی مدد گنی جاندی ہے. معلوم ہویا مدد کوئی بھی کرے اے اللہ تعالیٰ دی طرف مدد ہوئی. اللہ نے فرشتیاں دی مدد کی جی 3000 5000 حضور دے غلام کہندے نے اسی ایک آواز سن دے ساں ایک دن ہے زوم اے ہے زوم اگے بد اسی عرض کیتی محبوبہ اے آواز کدی آوندی پئی. سرکار نے فرمایا جبریل دے گھوڑے دا نام, جبریل دے گھوڑے دا نام ہے. اور مسلمانوں پھر میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلام پوری رات عبادت کے اندر گزاری, سویر دا دن چڑھیا ادھر جناب اللہ کفار پکار کے کہندے نے آؤ ساڈے مقابلے دے اندر. ادھر حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم دے انصاری غلام 236 انصاری سن تے 77 بندہ جڑا ہے وہ مہاجر سی. 236 انصاری سن جڑے مدینے سے رہنے والے پہلے لوگ سن تے 77 بندہ مہاجر سی. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام انصار کو گئے نے جناب مقابلے دے اندر کفار دے. ادھر ابو جہل پکار کے کہندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم ساڈے مقابلے دے اندر کوئی بھیجنا جے تے ساڈے رشتہ دار بھیجو, مہاجر بھیجو, اسی مدینے دے بکریاں چراون والے بندیاں نال لڑن واسطے نہیں آئے. اینی گل سنی تے مولا علی پاک اٹھے تے کملی والے دے قدم چوم کے کہندے نے اے سونیا اجازت دو تے میں جاواں. یہ سن کر میرے حمزہ بو بیدا مرتضی نکلے لگاتے نعرے تکبیر سب شیر خدا نکلے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مولا علی گئے اب کی محبوبہ اجازت دو تے علی دے مقابلے جاوے. میرے نبی نے فرمایا اے میرا علی جاؤ نا گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو اپنے کہہ لو گواہ مدینے کی ہر گلی ہے. گواہ اتنا بڑا مجمع تے آواز میرے تو بہت ہی نہیں ہوتی. محمد نے کہہ لو گواہ مدینے کی ہر گلی ہے علی علی ہے. گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو وہ رازدار خفی جلی ہے, وہ رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو. محمد کا گونج پہ آ جائے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو. میرے نبی دے غلام امیر حمزہ پاک ابو عبیدہ پاک مولا علی نکلے مقابلے کے اندر تشریف لے کے گئے. ادھر شہبہ نکلیا, ادھر عتبہ نکلیا, ادھر ولید نکلیا. میرے نبی دے غلام سامنے تشریف لے کے گئے. حضرت امیر حمزہ پاک نے اپنے مقابلوں میں جتنا والا دفن کر دیتا. ادھر علی پاک نے ایکو بار دے نال اودا کم تمام کر دیتا. ابو عبیدہ تھوڑے بوڑھے بندے سن, انہوں نے مقابلے کے اندر شہبہ آیا, انہوں نے تلوار چلائی, اس میں ایمان ماریا, انہیں بھی تلوار چلائی. آپ کی پنڈلی مبارکہ کٹ گئی. جو پنڈلی کٹ گئی علی پاک پڑھتے, امیر حمزہ پاک پڑھتے, شہبہ نے فنار کیتا. فنار کرنے کے بعد میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بارگاہ کے اندر ابو عبیدہ پاک کو چکیا تے چکے میرے نبی دی بارگاہ سے لے کے ابو عبیدہ کرتے نے محبوبہ میں شہید آنا. میرے محبوب علیہ السلام نے فرمایا اے ابو عبیدہ تو شہید ہے نا, تیری کوئی حسرت ہوئے. وہ کہنا پھر محبوبہ نکل جا
سرکار دو عالم صلی اللہ تعالی وسلم دعا پہ مانگتے ہیں اور اللہ دی بارگاہ چل کرتے پہ مولا اپنی مدد کا جڑا وعدہ کیتے پورا فرما. حضور دے صحابہ کہنے تلوار اسی چکتے سی کی کرتے سن تلوار اسی چکتے سن تے کافراں دے کن تے کافراں دے ناک تے کافراں دے ہاتھ ڈگ ڈگ پیندے سن تلوار اسی چکتے سن کئی کافر فنار ہو جاندے سن. اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا غلاموں تلوار اسی چکتے سو تو فرشتے انہوں نے پھاڑ کے مار دیتے سن. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام لڑدے نے پہلا لڑائی زوراں دے اوتے آ گئی ہر پاسے نیلے پہ چلتے ہیں تیر پہ چلتے ہیں. عبد الرحمن عوف پہ کہتے ہیں کہ ادھروں دو ننے بچے آئے ایک دا نام محفظ ایک دا نام معاذ دو بچے آئے وہ کہنے لگے اے چاچا عبد الرحمن سانو نیل تے دس ایس ویلے ابو جہل کتھے وے ایس ویلے ابو جہل کتھے وے. عبد الرحمن بن عوف کہتے ہیں تسی کی کہنا ہے مکے دا سردار ہے او غلام کہتے ہیں چاچا دسنا تیرا کم ہے او دا کم تمام کرنا ساڈا کم ہے او دا کم تمام کرنا ساڈا کم ہے. عبد الرحمن بن عوف کہتے ہیں کیوں انہوں کی کرنا چاہتے ہو وہ بچے کہتے ہیں قسم کھا یہ ہے مر جائیں گے یا ماریں گے ناری کو سنا ہے گالیاں دیتا ہے وہ محبوب باری کو. چاچا ایسا سنے نبی پاک صلی اللہ علیہ وسلم گالا ہوتا ہے اسی کروں اپنی ماں نال وعدہ کر کے آیا اما اسی انی دیر تک واپس نہیں آنا گے جنی دیر تک ایمان تک ہم تمام نہ کر لئے. وہ عبد الرحمن بن عوف کہتے ہیں میں پتہ دسیا نا وہ بچے عقاب کی طرح جھپٹ کے اپنی نکیاں تلواروں لے کے ابو جہل دوتے وار کرنے شروع کر دیتے. اللہ اکبر. حضرات وقت زیادہ ہو گئے واقعہ تو میں پورا عرض کرنا سی لیکن وقت چونکہ قلیل ہے لہذا میرا خیال ہے اس موضوع میں اتنے چھوڑ دیتا جائے. کی خیال ہے تو بس تھوڑا جہا واقعہ آگے تک پہنچانا. ہاں جی پریشانی تو نہیں نہ یار یہ کوئی ہے ویسے دہشت. حضرت محمد معاذ دومیں شدابے جنگ میں کرتے ہیں حتیٰ کہ ایک سرکار دے غلام حضرت محمد معاذ انہوں نے بچوں ایک شہزادہ جڑے وہ بھار پیا کرتے ادھر ابو جہل دا پتر فرمایا انہیں ایک شہزادے دے بازو تے تلوار ماری انہوں دا بازو جڑا ایسی وہ کٹ گیا لیکن تھوڑا جہا تسمہ باقی رہ گیا. حضور علیہ السلام دے غلام دا شوق جہاد ویکھو اس نے اور دا جناب جو تلوار چلاوندا سی نا بازو حائل ہوندا سی رستے دے اندر اس دا شوق جہاد ویکھو اس نے اپنے پیر دے تھلے بازو رکھیا تے کھچ کے بازو نوں پرے ماریا تے جنگ کرنی شروع کر دتی تے کہندا پیر تیرے نام تو وار دیوا تیرے نام تو وار دیوا وہ جنی میری عمر ہوے. حضور علیہ السلام دے دونوں ننھے مجاہداں نے ابو جہل دیکھ لیا حضور دے غلام گئے دونوں ننھے مجاہداں پیچھے آیا تے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر لے کے آئے. ایک بھرا دا جڑا بازو ہے ایسی وہ نال لٹکے ہویا سی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا لوا بنایا سرکار نے اوتے پٹی بنی حضور دے غلام کہندے نے پھر ہویا کہ او دا بازو انج جڑ گیا جدوں جویں کدے ٹوٹا ہی نہیں سی جویں کدے جناب بھولت ہی نہیں سی. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے غلاماں نے پھر ایسی ضرب المثل کامیابی حاصل کی تھی کافروں نے مارے 70 کافر مار دیتے. پھر اللہ دے محبوب علیہ السلام نے اللہ دی بارگاہ چل کی مولا کرم فرما اپنی مدد بھیج دے. اللہ نے فرمایا ابھی پیارے اے تو کنکریاں چکو نا ریت چکو نا محبوبہ ریت لے کے نا انہاں بدبختاں دے چہرے دے مارو نا. اللہ تبارک و تعالیٰ نے فرمایا محبوب نے ریت چکے کافروں دے چہرے تے ماری انہوں اکھاں وچ بھی کچھ نظر نہیں پیا ہوندا انہاں نوں جناب والا نکاں دے نال پوری ریت لگ گئی ہے حتیٰ کہ سرکار دے غلاموں نے انہاں 70 نوں قیدی بنا لیا. 70 جڑا ہے سی انہوں جناب والا فنار کر دیتا باقی سارے نس گئے بھاج گئے سارے دوڑ گئے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کچھ دن پہلے اوتھے نشان لے سن میدان بدر دے اندر میرے
اس تو ایک انچ بھی اگے پیچھے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے غلاموں میری اجازت کے بغیر تھلے نہیں اترنا، میں جویں کہیں جاؤں ادھر ہی جانا ہے۔ حضور علیہ السلام دے غلام کہندے نے اسی تلوار پکڑ کے باہر نکلے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم جنگ پہ کردے سن۔ حضور نے خود اس جنگ دے اندر حصہ لیا اور اللہ دی بارگاہ وچ رو رو کے التجاواں کیتیاں، باللہ پھر کافر سارے نس گئے، بھج گئے۔ ابو جہل مارے گیا، عتبہ ماریا گیا، شیبہ ماریا گیا، ولید ماریا گیا، امیہ بن خلف دی باری گئی۔ جناب بلال پاک نے انہوں دیکھ لیا، جناب بلال پاک نے تکیا اور دوڑ کے گئے۔ جناب بلال پاک نے امیہ دا کام تمام کر چھڑیا اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ انہوں نے سر لے کے آ گئے اور میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم سبحان اللہ صدقے جائیے سرکار نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت مطالعہ کر کے دیکھو نا، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قیدیاں دے متعلق حضور نے قیدیاں کو کھانا دیتا۔ سرکار دے غلام کہندے نے اسی کچھ نہیں سکھاندے مگر قیدیاں کو اسی بھکھیاں نہیں رکھیا۔ حضور نے فرمایا ابو بکر انہاں دا کی کرنا چاہیے؟ ابو بکر صدیق پاک کہندے نے محبوب پیارے انج کرو کہ انہاں دے کولوں فدیہ لے کے نا انہاں نوں چھوڑ دیتا ہے۔ سرکار دو علیہ وسلم نے فاروق پاک نوں پوچھا، انہیں فاروق پاک کہندے نے یا رسول اللہ اے جے رشتہ دار نے نہیں سمجھے آج سانوں بڑی رشتہ داریاں پیاری ہیں۔ وہ قاری صاحب چاچے دا پتر سے تسی انہوں کہتا ہے وہ حبیب ہے، وہ فلانا میں، وہ فلانا میں، وہ میرے مامے دا پتر سے۔ خدا دی قسم اٹھا کے کہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں دے سامنے مامے بھی سن، چچا دار بھرا بھی سن، سگے بھرا بھی سن، لیکن حضور دے غلاماں نے یہ نہیں ویکھیا کہ یہ ساڑے رشتہ دار نے، انہاں نے ویکھیا نبی دے گستاخ نے، نبی دے دشمن نے اسی انہوں چھڑنا ہے۔ حضور دے غلاماں نے رشتہ دار کے نہیں ویکھی۔ حضرات جی بکار میرے تے تیرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے پوچھا عمر کی کریے یا رسول اللہ اے جو سانو اسی انہاں دا کام تمام کریے انہوں ماریے انہوں جہنم حاصل کریے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ابو بکر صدیق پاک کی جان پسند فرمایا، اللہ کا حکم بھی آ گیا محبوب فدیہ لے کے انہوں آزاد کر دیو۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فدیہ دیو، سارے فدیہ دیندے پہنے۔ انہوں دے اندر ایک ایسی ہستی بھی ہے جنہیں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سکے چاچے جناب حضرت عباس رضی اللہ عنہ حضور نے فرمایا چاچا تو بھی فدیہ دے۔ وہ کہندے نے تمہیں پتہ ہے بھتیجا سرکار کو کہندے نے میرے بھتیجے تمہیں پتہ ہے میرے حالات ٹھیک نہیں، میرے کول پیسے نہیں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچا لکاؤندا پیا آن لگیا میری چاچی ام فضل نو جڑی سونے دی اٹ دتی سی تے دفن کیتی سی ڈال کے تے کیا سی جے بچ کے آ جاواں تے پھر کڈ لواں نہیں تے میرے بچیاں دا گزر اوقات چلا لوی تیری زندگی صحیح گزر جائے گی سونے دی اٹ دے نال۔ چاچا تینوں پتہ نہیں تو وہ جڑی سونے دی اٹ دفن کیتی سی وہ لے آنا تے عرض کردا ہے محبوبہ اس وقت تے یا میں تھا یا میری بیوی ام فضل سی کملی والے تانوں کیویں پتہ لگ گیا؟ محبوب علیہ السلام نے فرمایا چاچا مینوں بھی پتہ لگ گیا ہے۔ حضرت عباس کہندے نے اے کملی والیا پھر ہن کلمہ پڑھا تے اپنا غلام بنا چا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ کہنے نے حضور نے مدینے بیٹھیا دیکھ لیا کہ میرا چاچا عباس اوتھے ایک دفن پیا کرتا۔ اے دوستو جڑا نبی مدینے بیٹھا مکے دے حالات دیکھ سکدا ہے او مدینے بیٹھا پسیاں دے حالات دیکھ سکدا ہے۔ اور پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم کے غلاموں نے اس ضرب المثل حضور دے 14 غلام شہید ہوئے کنے 14 غلام ادھر 70 کافر مارے گئے 70 قیدی بنا لے گئے اور پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اللہ نے مدد فرمائی۔ سرکار نے 3 دن اتنے گزارے کنے دن 3 دن گزارے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ تیسرے دن جبریل حاضر ہوئے۔ محبوبہ اللہ کا حکم ہے کہ میرے حبیب علیہ السلام دی بارگاہ گئے ہونا تو میری اجازت نہ گئے اور واپسی ہونا تو میرے نبی دی اجازت اے جبریل میرا نبی اگر اجازت دے تو پھر واپس ہونا ہے۔ یا رسول اللہ اور میرے اجازت ہے محبوبہ میرے اجازت عطا فرماؤ۔
سرکار نے فرمایا جبریل تو جا سکنے تینوں اجازت ہے۔ تو دوستو عرض کرنے تو مراد اے وے کہ 313 حضور دے غلاماں نے سرزمین بدر کے اندر کامیابی و کامرانی حاصل کی تھی۔ ضرورت اس عمر دی ہے اج اگر مسلمان بھی اکٹھا ہو جائے اللہ تعالیٰ کی بارگاہ کے اندر عرض و معروض کرنے شروع کر دے رہے اتفاق ہو جائے مسلمانوں کے اندر کہ میں کہنا ہوا دنیا کی کوئی طاقت بھی مسلمان کو زیر نہیں کر سکتی۔ مسلمان آج بھی قرآن مقدس سے پیار کر رہے، آج بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم عشق کر رہے، حضور کی محبت سینے کے اندر آ جائے کہ رب کی قسم اٹھا کے کہنا ہوا سانو مسلمانوں کو کوئی طاقت زیر نہیں کر سکتی۔ اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب بدر دے جتنے شہداء نے سارے درجات کو بلند فرمائے اور اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صدقے اصحاب بدر کے صدقے یہ جڑی کرونا وائرس جیسی مصیبت ساڈے اوپر نازل ہوئی ہے اللہ تعالیٰ اس کو معافی عطا فرمائے۔ اللہ مولا اس بیان میں کوئی لفظ ایمان کی کسی طرح کی غلطی ہوئی اللہ مولا معاف فرمائے۔ آخر دعوانا